بسم اللہ الرحمن الرحیم۔ دوستان ذی وقار، بڑا خوبصورت اہتمام، پیر فقیر دی حاضری، پنجاب پاکستان the selected list, انج سمجھو بھئی پاکستان پنجاب دی کریم، بہت بڑے نام، فخر ایشیا، استاد الشعراء جناب حاجی عبداللطیف شیدائی صاحب، میرے دادا استاد، سٹیج تے جلوہ افروز ہن۔ جناب خاکی صاحب، مرشد زادہ پیر فضل عباس فیصل شاہ صاحب، جملہ شعراء کرام توں اجازت لیندے ہویاں اور اپنے وڈے بھائی سردار حسنات خان بلوچ صاحب توں اجازت لیندے ہویاں، کیونکہ میری شاعری انہاں دے زیر سایہ پروان چڑھی ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں لمی زندگی دیوے، سکھ صحت دیوے تے انہاں دا سایہ ساتھے تے شامو خان ہوراں تے قائم دائم رکھے۔ تے اج وڈی خوشی ہے کہ سردار شامو خان اپنے چاچیاں نوں سنن واسطے، ایہہ وی بڑی گل ہے بھئی ہک شوق دوئی نسل وچ کنورٹ ہویا ہے، ایہہ بڑی وڈی گل ہے جی۔ اور جھوکاں دی تاریخ وچ چونکہ ایہہ ڈھولا اتھوں دی پیداوار ہے نا، تے جیہڑے ڈھولا بندے سمجھ سکدے نے، انہاں واسطے دنیا دی کوئی شاعری سمجھنی مشکل نہیں، خاص کر جیہڑی اپنی زبان ہے علاقائی۔ جملہ شعراء کرام۔ میرے اللہ، میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا قرینہ آئے۔ بسم اللہ حضور۔ سردار شبر خان۔ میرے اللہ، میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا قرینہ آئے۔ ایسا عاقب ہو تصور میں تغیر پیدا، آنکھیں موندوں تو نگاہوں میں مدینہ آئے۔ بسم اللہ جی، سدا سلامت رہو۔ بسم اللہ استاد جی۔ مینوں حکم آئی، میرے پیارے بھتیجے سردار عتیق خان بلوچ صاحب، سن آف سردار الطاف خان المعروف تاتو خان، انہاں دے حکم تے ہن ایہہ لمیاں گلاں وی کی کجھ چھوڑیا تے کی کیویں اپڑیا سے، لیکن ایہہ حکم انج دا ای جس نوں ٹال ناہی سکیندا۔ جملہ خان صاحبان، شکر گزار ہاں، تساں اتنا اچھا ماحول بنایا، ہک ادبی نشست دا اہتمام کیتا۔ ہک ہور چو مصرع جناب دی نذر کر کے میں اپنی لسٹ نوں اگاں چلائینا۔ اور زیب صاحب فرما رہے ہیں کہ میں پروفیشنل سٹیج ایکٹر نہیں، بہت بڑا ناں ہے جی ساڈی پنجاب دھرتی دا، اور انشاءاللہ اگلی لسٹ آخری سینئر انہاں ہی چلاونی ہے۔ میں وچوں اپنی ہک ڈیوٹی پنج ست بندیاں دی دیونی ہے، او دے کے تے میں انہاں دے حوالے کریساں جی ممبر، بلکہ او مائک ممبر والی تے گل ایہہ رہ گئی کہ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا۔ بسم اللہ جی۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ جیندے وسدے رہو جی۔ سردار عاطف خان بلوچ صاحب، اسرار خان نمبردار صاحب، جملہ سامعین، جملہ حاضرین، ہک چو مصرع جناب دی نذر کہ بالکل نواں نرویا وی نہیں تے پوئیوں جگر پروݨ وی نہیں۔ مہتاب بھائی، بسم اللہ۔ شبر خان، سٹینڈ تے لینا چاہیدا بھائی، نہیں تے کسے ہور سٹینڈ لے لینا اس گل تے۔ جی آؤ، آؤ جی، بسم اللہ۔ ایہہ کیویں ہن نا ایڈجسٹ ہی کر دے خان۔ ایہہ گل ہن بھلائی نہیں ہے، دیاں شعراں کوئی نوں پڑھنا۔ جی، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے فخر ایشیا، پنجابی زبان دا مان تران، میرے استاد محترم، لکھ وار ملوٹھی ہووے پئی، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے استاد محترم مہر ظفر عباس بھروانہ صاحب، مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دے ہمراہ انہاں دے بہت ہی پیارے شاگرد نواب صدام جتکانہ صاحب، سلیم عمر صاحب، اور جناب قبلہ و کعبہ پیر عمران شاہ صاحب، نواب امان اللہ جوئیہ صاحب، ساری سنگت سمیت مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب نوں لکھ بسم اللہ، جی آیاں نوں۔ جی ٹھیک ہو گیا۔ دل سوڑا نہ ہووے تے پنڈ دی خیر۔ دل سوڑا نہیں ہونا چاہیدا۔ ہاں۔ میں رچھ والی گل کرنی کائی نہیں۔ او خرچے ہی بڑے نیں۔ بندہ پتی ویندا ہے جی۔ اسے شعر توں سٹارٹ جی دوبارہ، کیونکہ پیر فضل شاہ دیاں گلاں ایسیاں، انہاں نوں پتہ ہے بھئی میں سیداں کوں جواب تاں دیونا کائی نہیں۔ اتھوں آ کے تاں مڑ ہاں جت ویندا ہے۔ بسم اللہ، مرشد زادہ اللہ سلامت رکھے۔ میں جتھوں شعر چھوڑیا، اتھوں دوبارہ، چونکہ کرسیاں دی آمد تے دوستاں دا تسلسل، دوستاں دی توجہ۔ نہیں، نہیں، ٹھیک ہے جی، ہولو ہولو آونیاں چاہیدیاں کرسیاں۔ بالکل نواں نروا وی نہیں تے پویوں جگر پروݨ وی نہیں۔ عمراں دے جگراتے کٹے، اکھیاں تے ابھروݨ وی نہیں۔ عمراں دے جگراتے کٹے، اکھیاں تے ابھروݨ وی نہیں۔ اور عاقب جد وی کہیں دے گھر نوں لوٹی پمدی ویہدا ہاں، اپنا دکھ تاں انج لگدا ہے آٹے دے وچ لوݨ وی نہیں۔ بہت شکریہ، بہت مہربانی، اللہ سلامت رکھے۔ جی، تعمیل ہوسی جناب، میرے استاد محترم دا حکم، میرے واسطے اعزاز۔ او تیر نظراں دے کس چھڑیندا ہے۔ او تیر نظراں دے کس چھڑیندا ہے، تے بن اداواں دی چس چھڑیندا ہے۔ میں پچھنا عاقب جو چاہندا کی ہے، دسیندا کائی نہیں تے ہس چھڑیندا ہے۔ بسم اللہ جی، بہت شکریہ سردار، اللہ سلامت رکھے۔ جی، شوکت لائن آفیسر صاحب، جناب دیاں محبتاں، اللہ سلامت رکھے۔ دو دوہڑے، ہن میں حسنات خان دی گل ہی نہیں ٹھکرا سکدا، مینوں چادر لاہنی پونی ہے کسے ایماندار بندے نوں۔ بابا لکار دا دھیان نہیں کروں، پالے توں بچو ہے۔ جی سردار عتیق خان، شوکت بھائی، جملہ احباب، دو دوہڑے ماحول بناون کان۔ او پچھلے دناں چ نا جی، استاد جی، مرشد زادہ، اک چنیوٹ مشاعرہ ہویا ہے، لونیاں دے چک۔ تے کوئی 2000، 2500 دا مجمع، تے جیڑا شاعر آوے، کوئی چپ کر کے بندے بیٹھے۔ پتہ نہیں انہاں دے کی ماحول آہی، کی ذہن چ آہی، حالانکہ بڑا ذوق والا علاقہ آہی۔ جوں شاعر آوے، چپ کر کے بیٹھے۔ شاعر پڑھ پڑھ کے تھک جاوے، انہاں نے چا پٹ کے مین سٹیج تے کھلا کیتا۔ انہاں آکھیا، اے چلو کوئی کدوں ہیٹھوں توں نکل جاسی تے عوام جیڑی ہے نا، او جاگ جاسی۔ میں ہن آپوں نا بڑا تڑ کے خان جی، جتنا کہ مینوں کلام یاد آہی نا، دوہڑے، قطعے، نظماں، غزلاں، جو میرے حصے چ آہی۔ شاہ جی، چولا لاہن لگیا بٹن کھلدے نیں۔ تے میں دیندا پیا جی۔ مرشد زادہ، جس ویلے نا میری واری آئی نا جی، مینوں پہلے ادھر توجہ رکھن دیو نا بھائی۔ بھائی جان، تسی پچھلے وی توجہ کریا ہے گل تے، گل تہاڈے حصے دی ہے، تہاڈے واسطے کریندا پیا۔ جتنی کہ مینوں شاعری یاد آئی نا، میں ٹل ماریا تے عوام چپ۔ پچھلے پاسے نا بوہڑ دا اک درخت ہووے۔ بسم اللہ جی، ویلکم ہو گیا جی سردار جی، آیاں نوں۔ سائیں، پچھلے پاسے بوہڑ دے درخت تے بزرگ کھلا تے او پگڑی دے پلو نال نا ہنجو گھتی پونجھے۔ میں آکھیا، 2500 بندہ نہیں بولیا، ایس بابے نوں کہ میری گل کھا گئی ہے۔ وڈا سٹیج آ، ٹرالے والا۔ میں پچھے جا کے نا دھڑک مار کے لتھم، گٹا تھڑکدا تھڑکدا بچ گیا۔ اتوں ہو کے میں مجمعے دے جا کے نا بابے دے گوڈی ہتھ لایا۔ میں آکھیا، بابا، اے 2500، 2000 بندہ آہی تے میں اتنا کھپیا، نہیں بولے۔ تینوں میرا کوئی شعر انج لگا بھئی توں روون لگ گیا؟ اوئے اس آکھیا، بڑا میں تیرے شعراں دے سائیں مارنے آن، میرا کسے نواں سائیکل چا لیا۔ اتھے ہونا ہر کسے اپنے اپنے دکھاں نوں رونا ہوندا ہے جی سردار۔ بسم اللہ جی۔ دو دوہڑے سنا کے میں اپنی لسٹ دے پہلے شاعر نوں سدنا ہے تے میری کوشش ہے سردار علی خان، میری کوشش ہے کہ جیڑے میرے حاضری، بسم اللہ جی، بہت شکریہ سردار، بہت نوازش۔ جیہڑے میری سٹیجنگ وچ بندے آون، میرا دل ہے کہ ہک دوئے توں ودھ لسٹ ہووے۔ تے جیویں جیویں اتاں چلسی، بسم اللہ حضور، بہت شکریہ۔ دوہڑا جناب دی نذر پیا کرینا، سردار عتیق خان، سردار احتشام خان، میرے ننھے منے بھتیجے تے مشاعرے دے وچ آئے، مینوں بڑا فخر ہے۔ جملہ سردار صاحبان کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت شکریہ جناب۔ سائیں، اللہ تہانوں سلامت رکھے۔ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ او بٹ گھتنا ایہو جئے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، پچھلے بھرا، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت ازمائش دا آوے۔ او جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا ہے جاوے۔ جیندے وسدے رہو جی، جیندے وسدے رہو جی سردار جی۔ جی میں نوکری دیساں جی۔ حکم ہو گیا جی، سردار استاد احمد خان بلوچ صاحب اور سارے پردیسی بھراواں واسطے دوہڑا۔ ساڈے عزیز سردار نوید خان بلوچ صاحب، المعروف بلوچ جھوکاں والا، حال مقیم قطر، لائیو ساڈا مشاعرہ سندے پین۔ سارے پردیسی سجناں واسطے سردار دے حکم تے دوہڑا کہ انجے وانگ بہار ای وطناں تے، آ کر ونج آپ تسلیاں۔ اوئے انجے قید ہن شرم دی چادر وچ پھل بنن توں پہلے کلیاں۔ تے جداں رکھنا ہے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، او تینوں عاقب یاد تاں آندیاں ہوسن ساڈے تھیہ دیاں کچیاں گلیاں۔ بہت شکریہ۔